عرض کیتی ویرا ابو جان جلدی ذرا میرے ویر نو پجوا دینا، علی اکبر نو بھجوا دینا، میں اڈیک دی نہ رہاں، کیونکہ اس بہن دی کوئی زندگی نہیں جدے ویر وچھڑے ہوئے ہون۔ شاء اللہ وچھڑن نہ ویر کسے دے، شاء اللہ وچھڑن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیا پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ آقا ذرا میرے ویر نو جلدی بھجوا دینا۔ فرمایا بٹیا فکر نہ کرو، جہاں ہی موقع ملیا اگر ملیا تو میں بھجوا دیاں گا۔ سرکار امام الانبیاء چل دے گئے نہیں، امام الانبیاء دا نواسا چلے نہیں، ننا جا علی اصغر اپنی ماں دی گود وچ جھول رہا ہے، تکبیر آندی ہے پئی سگرا اج ویراں دی زیارت کر لے، پھر تینوں ویر نظر نہیں آن